میرے ویکھن والے دوستو، ویرو، بھراؤ، ساڈے نال جڑے ہوئے ہو، پہلاں تہاڈی بہت مہربانی کہ تسیں وی سانوں وی مقصد ویکھدے ہو۔ تے ایہہ ساڈا نا اج اک نظام اسیں کیتا جیہڑا اسیں جدوں بالکل کہہ لو کہ کوارا پن سی، لڑک پن سی، اودوں دے ساڈے دوست اج اکٹھے ہوئے آ۔ تے اج اکٹھے ہوئے آ، ربوں ہی ساڈے اک دوست دے بچے دی شادی سی تے پرانی یاد تازہ کرن واسطے اج اسیں نا اپنا ہی اک ماحول بنایا وا کہ آپے ہی پکاؤنا تے آپے ہی کھانا۔ تے اوتھے گئے آں، اوتھوں بکرا کروایا وا تے ہن اسیں ایتھے آئے آں۔ تے مربعے دے وچ ساڈا اک دوست آ رانا عمران، اوہنے کوٹھی بنائی، اوہنے کہیا کرنا وی اوتھے ہی، ہلے تیار ہو رہی اے۔ ایتھوں سٹارٹ لیا وا، باقی تہانوں انشاءاللہ تعالیٰ اگلا منظر وی دکھاؤنے آں، پکدا پکاؤندا، کھاندے پیندے تے۔ لیکن بہت دل خوش ہویا اج، سمجھ لو کہ واقعی پتہ لگا کہ یار دوست جدوں اکٹھے ہوندے آ، اک دفعہ غم بھل جاندے آ، اپنیاں جیہڑیاں خوشی دیاں یاداں۔ اوہ کوئی اگ بال رہیا وا، کوئی کچھ کر رہیا۔ ہن دیکھو پکدا کداں دا وا۔ تے تہانوں انشاءاللہ تعالیٰ دساں گے کہ ٹیسٹ کیسا بنیا، جے نہ صحیح بنیا تاں وی دساں گے۔ تے باقی انشاءاللہ تعالیٰ تسیں دیکھ رہے ہو، اگلا نظام وی تہانوں دکھاواں گے۔ اوہ چٹائی شٹائی رکھی آ تے جدوں پکا جیہڑے اکٹھے ہوئے سارے۔ ایہہ میں آں جی تہاڈا اپنا لالا وقار تے ایہہ رانا شکور صاحب، بھائی رانا آصف، بھائی اکرم عرف بھولا، ایہہ آ بھائی عمران تے ایہہ ساڈے اک یعنی کہ آپس چ گروپ آ جیہڑا شروع توں لنگوٹیے یار کہہ لو۔ باقی اگلا وی چلاؤنے آں، اللہ خیر کرے، چلدے آں اگے۔ ایہہ تہانوں ویوز وی دکھا دئیے کہ جتھے عمران بھائی کوٹھی بنا رہے آ، چار چفیرے the views آ جی۔